محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا جہانا دی رحمت کہا کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا جہانا دی رحمت کہا کوئی نہیں سکدا ایک رات معراج سرکار پہنچی ستاں فلکانوں چیر جا پار پہنچے ایک رات معراج سرکار پہنچی ستاں فلکانوں چیر جا پار پہنچی مقام اس تے نبیاں چو جا کوئی نہیں سکدا جہانا دی رحمت کہا کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا جہانا دی رحمت کہا کوئی نہیں سکدا شہادت دی انگلی میرے پیر وانگو کھڑی کر کے ول آسمان تیر وانگو شہادت دی انگلی میرے پیر وانگو کھڑی کر کے ول آسمان تیر وانگو قمر کر کے ٹکڑے وخا کوئی نہیں سکدا قمر کر کے ٹکڑے وخا کوئی نہیں سکدا جہانا دی رحمت کہا کوئی نہیں سکدا پھرن پیری جگتے جو برساتی ڈڈیاں وے دعوے ہزارات پگانے وڈیاں پھرن پیری جگتے جو برساتی ڈڈیاں وے دعوے ہزارات پگانے وڈیاں پر روڑا نو کلمے پڑا کوئی نہیں سکدا روڑا نو کلمے پڑا کوئی نہیں سکدا جہانا دی رحمت کہا کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا جہانا دی رحمت کہا کوئی نہیں سکدا او ختم نبوت دا سالار آیا نبوت دے بوہے نو ہے مار آیا او ختم نبوت دا سالار آیا وے نبوت دے بوہے نو ہے مار آیا نواں ہن نبی جگ تے آ کوئی نہیں سکدا نواں ہن نبی جگ تے آ کوئی نہیں سکدا جہانا دی رحمت کہا کوئی نہیں سکدا جے ایتھے کھڑا پڑھ لے کلمے دی بانی سمسام پیوے تیرا جھوٹا پانی جے ایتھے کھڑا پڑھ لے کلمے دی بانی ہوئے سمسام پیوے تیرا جھوٹا پانی اور مسجد تھی تینوں ہٹا کوئی نہیں سکدا مسجد تھی تینوں ہٹا
کوئی نہیں سکدا جہانا دی رحمت کہا کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا جہانا دی رحمت کہا کوئی نہیں سکدا ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑھائی بہدائی یکتائی اللہ رب العالمین دی بابرکت ذات واسطے خاص انگنت لا تعداد درود و سلام سید کونین امام الحرمین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال جگہ دے پیر بدر منیر رب دے حبیب خاتم النبیین تساں اور میرے پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم تے ہون میرے دوستو بھائیو بزرگو پردے اندر بیٹھ کے سننے والی عزت دی لائق احترام دی لائق اسلامی روحانی پردہ نشین میری ماں اور بہنوں اللہ رب العالمین دا بے حد شکر ہے جس اللہ مالک نے دنیا دی بھیڑ اندروں نکال کے اپنے پاک اور مقدس کار اندر جمع ہو کے اپنے وقت نو قیمتی بنام دی توفیق نصیب فرمائی دعا ہے اللہ تعالیٰ ساڑا آنا بیٹھنا قرآن و حدیث دی گفتگو سننا سنانا اپنی بارگاہ اندر قبول فرمائے اللہ پاک ساڑیاں کمیاں کوتاہیاں کمزوریاں غلطیاں خطاواں اپنی رحمت دے نال معاف فرمائے جتنے بھائیاں نے مل کے آج دے اس عظیم پروگرام دا اہتمام کیتا انتظام کیتا اید اندر تعاون کیتا حصہ پایا اللہ سارے بھائیاں دی دنیا بھی سونی بنائے تے آخرت بھی سونی بنائے کافی سالہ دے بعد توڑی میری یہ تھی ملاقات ہے تے میرا خیال ہے بھی جڑی میں تھے دعا کر گیا سی نا وہ دعا لگ گئی سی فوراں تے پھر تسی آگے بھی کہ ڈاڈا مولوی نہیں صدانا چاہیے میں دعا کی تھی تھے میں کہا یا اللہ قاری فیصل صاحب دی شادی ہو جائے تو اللہ کیتا دے جی دی کہ قاری صاحب کے اندر میرا دا نام نشان ہی نہیں سی شادی سے لیسٹ چجے تاکہ تسی دعا کی تے مہینے ڈیڑھ چی کم ہو گیا سی اچھا تجھے آگے بندہ بڑا بھارا ہے تو انہوں لیٹ فیٹ ہی صداؤ بہرحال اللہ تو آڑی محبت قبول فرمائے اللہ تو انہوں آباد اور شاد رکھے اللہ تو انہوں سارے انہوں مکے بھی لے جائے تے مدینے بھی لے جائے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیغمبر نو اللہ نے بڑا شان عطا فرمایا بڑا مقام اور مرتبہ نصیب فرمایا نبی پاک دی زندگی دے جس پہلو تے بھی ذکر کیتا جائے زندگی موک سکتی ہے مگر ذکر مصطفیٰ نہیں موک سکتا میں انشاءاللہ مختصر وقت دے اندر حسن مصطفیٰ دی جھلک تو آڑے سامنے رکھاں گا میری دلی دعا ہے جو کچھ میں بیان کراں تساں احباب سماعت فرماؤ اللہ پاک میرے سمیت اسا سارے انو عمل دی توفیق نصیب فرمائے امام کائنات صلی اللہ علیہ وسلم جدو پیدا ہوئے پھر آپ دا نام محمد رکھیا صلی اللہ علیہ وسلم پھر میرے مصطفیٰ دا جدو نام رکھیا پھر مکے والے نے آکھیا نام بڑا اچھا ہے پتہ نہیں آپ کیسا ہوئے گا عبد المطلب نے آکھیا آؤ تو انہوں بخانے ہیں جدو انہا چودریاں نے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا رخ انور تکیات تک دے ہی رہ گئے اتنے حسین و جمیل میرے مصطفیٰ اپنے تے تعریف کر دے ہی کر دے نہیں اب بگانیاں کو سننے یا نبی پاک کڈے سونے سانے امام کائنات نو اللہ نے کڈا حسن عطا فرمایا جڑا نبی ہوندہ ہے وہ سونا ہوندہ ہے جڑا نبی ہوندہ ہے کانا نبی ہو سکتا کوجا نبی ہو سکتا نبی بڑا سونا ہوندہ ہے جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم توجہ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا
نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ نے میرے پیغمبر نو کنا حسن عطا فرمایا ہے، کنیاں خوبصورتیاں عطا فرمائیاں نے. جے ابو عبد المطلب نے ویکھیا، عبد المطلب نو کہنا پہ گیا ایڈا سونا میری اکھاں نے نہیں تکیا. بی بی آمینہ نے ویکھیا، بی بی آمینہ نو کہنا پہ گیا ایڈا سونا میری اکھاں نے نہیں تکیا. توجہ کرنا، غور کرنا، جدو نبی پاک دا حسن ویکھیا نا سیدہ آمینہ نے پتہ چلیا بنو سعد قبیلے دیاں دائیاں آ رہیاں نے مکہ مکرمہ دے وچوں بچے لین واسطے. بی بی آمینہ سوچی جا رہیاں نے جیڑی دائی بھی میرے پتر نو تکے گی رہ نہیں سکے گی، میرے پتر نو لے کے جائے گی. اللہ نے اتنا حسن عطا فرمایا ہے، اللہ نے اتنی خوبصورتیاں عطا فرمائیاں نے. الغرض ویلا آیا جدو دائیاں آ گئیاں بنو سعد قبیلے دیاں دائیاں انج گھر دے دروازے تے آئیاں نا. ایک دائی نے دروازے تے دستک دیتی ہے، آکھیا ام ایمن دروازہ کھول دے. جدو دروازہ کھولے آ گیا اے دائی اندر داخل ہوئی ہے، آکھیا نی آمینہ گھر دے اندر بچہ ہے کہ کوئی نہ؟ فرمایا بچہ تے موجود ہے. آکھیا بچے دا باپ نظر نہیں آ رہا. بی بی آمینہ فرما دیاں نے اے دا باپ دے پیدا ہون تو پہلے دنیا تو رخصت ہو گیا. اس دائی نے میرے مصطفیٰ نو تکنا گوارا نہیں کیتا، ایتھے ہی واپس ٹر پئیے. ایسا بچہ چک کے کی کرنا وے جنہوں چکیاں پیسے نہیں ملنے، جنہوں چکیاں اجرتاں نہیں ملنیاں. دوسری دائی آئیے، آکھیا نی آمینہ گھر اندر بچہ ہے کہ کوئی نہ؟ فرمایا بچہ تے موجود ہے، بچے دا باپ نظر نہیں آ رہا. فرمایا دا باپ تے اللہ نو پیارا ہو گیا وے. اس دائی نے آکھیا ایسا بچہ چک کے کی کرنا ہے جدا باپ فوت ہویا ہے، جنہوں چکیاں اجرتاں تے پیسہ نہیں ملنا. الغرض دائیاں آندیاں گئیاں، ایکو سوال کر دیاں گئیاں، واپس چل دیاں گئیاں. بی بی آمینہ دی اکھاں برس گئیاں نے. انج میرے مصطفیٰ نو اٹھایا اپنے سینے دے نال لگایا، نالے زاروں کے تار اوڑ لگ گئیاں. فرماندیاں نے وے عبداللہ میں تینوں زندگی دے کس موقع تے یاد کراں گی. عبداللہ آج تو زندہ ہوندا. دائیاں آپس اندر جھگڑا کر دیاں. ایک دائی آکھدی میں عبداللہ دا پتر لے کے جاواں گی، دوسری دائی آکھدی میں عبداللہ دا پتر لے کے جاواں گی. اج دائیاں نے میرے پتر نو تھکنا بھی گوارا نہیں کیتا کیونکہ دا باپ اللہ نو پیارا ہو گیا. او میں دروازہ بند کر دے، میں آپ ہی اپنے محمد نو پال لواں گی، میں آپ ہی اپنے محمد نو سانب لواں گی. انتظاروں کے تار روئی جا رہیاں نے. آخر اندر حلیمہ سعدیہ آئیاں، دروازہ کھولیا گیا. حلیمہ نے اندر قدم رکھے نا. سیدہ آمینہ فرما دیا نے نی حلیمہ شاید تینوں پتہ نہیں ہے اے جڑا بچہ میری گودی دے اندر ہے اے دا باپ تے اللہ نو پیارا ہو گیا وے، اے دا باپ تے دنیا تو رخصت ہو گیا وے. حلیمہ تینوں پتہ ہوندا تو کدے بھی میرے گھر وچ قدم نہ رکھ دی جتھے باقی دائیاں چلیاں گئیاں نے. جا حلیمہ تو بھی ٹر جا، میں آپ ہی اپنے محمد نو پال لواں گی، میں آپ ہی اپنے محمد نو سانب لواں گی. ٹھیک ہویا جے دائیاں نے چکنا گوارا نہیں کیتا، دائیاں نے لے جانا گوارا نہیں کیتا. حلیمہ فرماندیاں نے آمینہ میں تیرا پتر چھڑ کے نہیں جاندی، میں تیرا پتر چھڑ کے نہیں جاندی، میں تیرا پتر لے کے جاواں گی. انج کر نظر اپنے بیٹے دا دیدار کروا دے. جدو حلیمہ سعدیہ قریب آئیاں نا، بی بی آمینہ نے چہرے تو کپڑا ہٹایا، انج نبی پاک دا رخ انور تکیا. سیدہ حلیمہ سعدیہ نے انگلی اپنے منہ اندر لئیے تے نظرہ مصطفیٰ دے چہرے تے ٹکا دیتیاں. اپنیاں پلکاں چپکنیاں بھی بھول گئیاں نے. حلیمہ سعدیہ تکی جا رہیاں نے، تکی جا رہیاں نے، حیران ہو گئیوں. ادھر بی بی آمینہ پریشان ہو گئیوں. فرما دیا نے حلیمہ کی سوچ رہی ہے، سوچ دی ہوئے گی لے جاواں یا چھڑ جاواں. حلیمہ سوچ دی ہوئے گی لے جاواں یا چھڑ جاواں. حلیمہ لے جا میرے لال محمد نو لے جاؤ، حلیمہ میرے پتر نو لے جاؤ. میرا پتر بڑے نصیباں والے، میرا پتر بڑیاں قسمتاں والے، میرا پتر
بڑیاں برکتاں والی حلیمہ میرا لال لے جاؤ کی ہویا جے دا باپ کوئی نہیں مہندی ماں جو سلامت میں تنو خالی نہیں موڑا گی حلیمہ سادیاں فرما دیا نہیں آمینہ میں یہ گل نہیں سوچ رہی بلکہ میں بیڑے سوچ رہی ہوں میں عرب دے بڑے بڑے بچیاں نو چایا میں عرب دے بڑے بڑے بچیاں نو کھڑایا میں عرب دے بڑے بڑے بچیاں نو سانبیا میں عرب دے بڑے بڑے بچیاں نو پالیا نہیں آمینہ تینو مبارک ہوئے تیرے لال محمد ورگا آج تک میریاں اکھاں نے تکیا صلی اللہ حلیمہ سادیہ نے ویکھیا تے جواب دیتا ایڈا سونا میریاں اکھاں نے ویکھیا میرے محبوب سر دے بالا تو لے کے پیران دے ناخنا تک حسین و جمیل نے نبی صلی اللہ علیہ وسلم جیسا حسن اللہ نے کسی نے عطا فرمایا اچھی کہہ دیو ذرا کبو کا سبحان اللہ ہو زلفاں مدنی دیاں ہو زلفاں مدنی دیاں اینا زلفاں دی وکری شان زلفاں مدنی دیاں کھل جاون جد نازل ہوئے قرآن زلفاں مدنی دیاں ہو زلفاں مدنی دیاں مل کے کہہ لو ہو زلفاں مدنی دیاں اینا زلفاں دی وکری شان زلفاں مدنی دیاں کھل جاون جد نازل ہوندا قرآن زلفاں مدنی دیاں اینا زلفاں دے وچ جیڑا چیرے اینا زلفاں دے وچ جیڑا چیرے اینا زلفاں دے وچ جیڑا چیرے سارا جاگیو دا آسیرے ہو زلفاں مدنی دیاں ہو زلفاں مدنی دیاں اینا زلفاں دی وکری شان زلفاں مدنی دیاں کھل جاون جد نازل ہوندا قرآن زلفاں مدنی دیاں اینا زلفاں دے جیڑی پگ گئے اینا زلفاں دے جیڑی پگ گئے اینا زلفاں دے جیڑی پگ گئے سوا لکھ نبیاں دی لج ہے زلفاں ہو زلفاں مدنی دیاں ہو زلفاں مدنی دیاں اینا زلفاں دی وکری شان زلفاں مدنی دیاں کھل جاون جد نازل ہوندا قرآن زلفاں مدنی دیاں اینا زلفاں تو میں جندوارا اینا زلفاں تو میں جندوارا اینا زلفاں تو میں جندوارا حسنین دیاں نے مہارا زلفاں ہو زلفاں مدنی دیاں ہو زلفاں مدنی دیاں اینا زلفاں دی وکری شان زلفاں مدنی دیاں کھل جاون جد نازل ہوندا قرآن زلفاں مدنی دیاں حلیمہ سادیہ نے تکیا تے کی کیا ایڈا سونا میریاں اکھاں نے ویکھیا نہیں میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا حسن مصطفیٰ ادھر حلیمہ سادیہ نے تکیا جواب دیتا ایڈا سونا میری آنکھاں نے نہیں ویکھیا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جدو میرے پیغمبر نے بیت اللہ نو چھوڑے آنا امام کائنات مدینہ منورہ دے اندر چلے گئے نبی پاک صلی اللہ علیہ وسلم مدینہ منورہ دے اندر انج کر کے انصار بھی آ گئے مہاجر بھی
گئے مسجد نبی دے اندر نبی پاک پیغام دیتی جا رہے نے اوے مدینے والے ہو آپس دے اندر سلام نو عام کر دے وہ افش السلام آپس دے اندر سلام نو عام کر دے وہ یتیمہ غریبہ مسکینہ نو کھانا کھلایا کرو ادھر جناب نا ایک جوانے تے یہودیاں دا بہت بڑا عالم ہے یہودیاں دا بہت بڑا عالم ہے جنہیں تورات دا حافظ بھی انجیل دا حافظ تے زبور دا حافظ ہے ایدہ نام عبداللہ بن سلام رضی اللہ تعالیٰ نو آکھیا اے عبداللہ پتہ کر کے آنا واقعی اللہ دا سچا نبی ہے یا بس لوگاں نو گمراہ پیا کر دا گے نعوذ باللہ معاذ اللہ استغفر اللہ حضرت عبداللہ بن سلام آگئے عبداللہ بن سلام بیان کر دینے ایج میں نظر آماریاں نبی پاک درمیان اندر بیٹھے نے صحابہ کرام سیڈان تے بیٹھے نے صحابہ کرام نے کیرا پایا وے جدو میں نبی پاک دا چہرہ تکیا پہلے میں سوچ رہا سائیں اے بھی سوال کرانگا فلامی سوال کرانگا فلامی سوال کرانگا ایسے ایسے سوال کرانگا جنہ دا محمد جواب نہیں دے سکے گا پر میں جدو آیا نا مسجد دے اندر ایج کملی والی سرکار دیاں سیڈاں دے نبی پاک دے یار بیٹھے نے تے میریاں نظرہ مصطفیٰ دے چہرے تے بہ گئیاں میں جدو پیغمبر دا چہرہ مبارک تکھیانا تے میرا دل ہی بول اٹھیا میں دل تے کنٹرول نہ کر سکیا میرا دل بے اختیار ہو گیا میرے دل نے آنکھیں عبداللہ تکنا راج راج کے تکنا عبداللہ ویکھنا کڈا حسین و جمیل چہرہ وے اللہ دی قسم ہے جدے ہاتھ دے اندر عبداللہ بن سلام دی جانے ایڈے سونے مکھڑے والا چھوٹا ہو سکدا صلی اللہ نبی پاک نو ایڈا حسن اللہ نے دیتا جڑے تک دے سن مصطفیٰ دے ہو کے رہ جاندے سن بڑا وڈا عالم انہاں بھیجے ہے پتہ کر کے عالم اونی دیر واپس ہی نہیں گیا جنی دیر کیا نہیں اشہد واللہ الہ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دینا محبت کرنے والے دیوانیاں قرآنیاں توجہ کرنا حسن مصطفیٰ صلی اللہ علیہ وسلم مشہور واقعہ تجھے کئی بار سنیا ہوئے گا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے میرے پیغمبر مدینہ منورہ تو باہر نکلے نے ایجے چل دیاں امام کائنات نے نظرہ ماریاں مدینے تو دور نہ بعض لوگ آئے نے کچھ لوگ آئے دور درا تو سفر کر کے انہاں میں اپنے نال اٹھ بھی لینے انہاں اٹھاں دے وچ ایک اٹھ ہے جڑا کملی والی سرکار نو پسند آ گیا جڑا میرے مصطفیٰ نو پسند آیا ہے کیا شان ہے اس سواری دا کیا شان ہے اس جانور دا جڑا جانور میرے مصطفیٰ نو پسند آیا ہے امام کائنات صلی اللہ علیہ وسلم نے پوچھا یار اٹھ فروخت کرنا جے انہاں کہا جی فروخت کرنا ہے نبی پاک نے قیمت پوچھی انہاں نے قیمت دسی میرے مصطفیٰ فرماتے نے ٹھیک ہے ایتھے ہی دے آجے میں جا رہا ہوں واپس مدینے اندر اے اٹھ میں لئی جانا ادھروں میرے بندے آن گے میرے یار بیلی سجن آن گے آکے تو انو کھجورہ دے جان گے اے دے برابر پیسیاں دے برابر توجہ کرنا غار کرنا اے سارے ویخ دے رہ گئے نبی پاک دا کوئی چہرہ پیا تک دے کوئی پیغمبر دی گفتگو پیا سن دے کوئی پیغمبر دے ترند انداز پیا ویخ داوے حتیٰ کہ میرے پیغمبر واپس ٹر پے انہاں نو پتہ کوئی نہیں ایدا نام کیے انہاں نو پتہ کوئی نہیں ایدی قوم کیے انہاں نو پتہ کوئی نہیں کس خاندان دا وے انہاں نو پتہ کوئی نہیں کس بستی دا رہنے والا وے بس مصطفیٰ نو تکی جا رہنے کیونکہ ایڈا سونا اج تک انہاں دی اکھاں نے نہیں تکیا حیران ہوئی جا رہنے اتنا حسین و جمیل چہرہ سی نہیں ویکھیا بڑے بڑے علاقے اندر گئے ہو بڑے بڑے شہر اندر گئے ہو بڑیاں بڑیاں بستیاں اندر گئے ہو الغرض میرے مصطفیٰ جدو نظراں تو او جلو ہو گئے نو اے واپس خیمے اندر آئے ایک نے دوجے کل پوچھیا یار پتہ کی کون ہے انہیں آکھیا نہیں مینوں تے نہیں پتا آخے اٹھ دے دیتے تے پتہ کوئی نہیں اٹھ دے چھوڑیا پتہ کوئی نہیں ہن کیویں پیسے ملن گے وہ آندا یار خیال تے کرنا سی وہ جواب دیندا کی پوچھنا وے میں خیال کیویں کر رہا میں تے او دا چہرہ
تکی جا رہا سا میں تے دے قدم تکی جا رہا سا میں تے دا ہسنا تکی جا رہا سا میں تے دا مسکرانا دیکھی جا رہا سا بس گلاں گلاں چی سودا ہو گیا گلاں گلاں چی دل دے بیٹھے تے محبوب نو تک دے رہ گئے ہن پیسے نہیں ملنے کیونکہ او داتا پتہ کوئی نہیں او دے پیچھے جا کے ہی پتہ کر لئیے اسی خیمے دے اندر انہاں دے خاندان دے عورت انہیں آکھیا کیوں جھگڑا پہ کر دے ہو انہاں آکھیا سانوں پتہ کوئی نہیں کون ہے مگر اٹھ لے کے چلا گیا پیسے بھی دے کے نہیں گیا شام دا کارا کر کے گیا شام دا ٹائم لے کے گیا وے اس بی بی نے آکھیا پریشان نہ ہو وہ پریشان نہ ہو وہ اگر وہ پیسے نہیں دے گا تے میں دیاں گی اگر وہ پیسے نہیں دے گا تے میں دے ماشاءاللہ نوٹ بھی آگے نال فرمائش بھی ہونی ہے نا اگر وہ پیسے نہیں دے کے گیا شام تک پیسے نہ دے کے گیا میں پیسے دے آگی یہ نہ کیا تو جاننی ہے آخے میں بھی نہیں جان دی اگر تو جان دی نہیں ہے ایمیں او دے پیسے کیوں پڑے گی یا ایمیں او دی ذمہ داری کیوں اٹھائی آؤ تے بی بی جواب دی دی اللہ والے ہو جدو تسی او دے نال سودا کر رہے سو میں او دا مکھڑا تک رہی سو تے مینو اللہ دی قسم ہے جدے ہاتھ دے اندر میری جان ہے اتنا سونا چہرہ کدے بھی جھوٹے دا ہو سکدا اچھا انہاں کہ چلو ساڑھے دے کھرے ہو رہے ساڑھے دے کھرے نے اسی دے پیچھے جانا نہیں اسی اس مائی کو ہی لے لیں گے جدو اثر تو بعد ویکھیا نا صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین آ رہے ہیں تے انہوں نے نا اپنے موڑیاں تے پنڈا چکیاں نا جو میں سی چکنے پٹھیاں دیا پنڈا موڑیاں تے کھجوراں دیا پنڈا چکیاں نے تے صحابہ انہوں قافلے والے ہو رسول اللہ نے تواڈے نال اٹھدا سودا کیتا ہے انہاں کہا جی کیتا ہے کنے پیسے ہینے پیسے سانو نبی پاک نے آکھیا پہلے راج کے کھلایا جے پھر حساب پورا کر کے آیا جے پہلے راج کے کھلایا جے تے پھر انہاں دا حساب پورا کریا جے اس مائی نے آکھیا سناؤ میں کیا سی نا ایڈے سونے مکھڑے والا داد پالا سکدا نہیں میرے محبوب پیغمبر علیہ السلام نے پیار کرنے والے آؤ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دینا محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا اے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پیارے یار نے انہاں دا نام حضرت حسان رضی اللہ تعالیٰ عنہ حضرت حسان نو آکھیا گیا حسان نبی پاک دی شان بیان کرنا نبی پاک دا مقام بیان کرنا حضرت حسان مصطفیٰ دا شان بیان کر دیاں نعت نبی پاک دی پڑھ دیاں فرما دینے کأنہ کا قد خلی کما تشاء حضرت حسان رضی اللہ تعالیٰ عنہ نے بڑا بہترین کلمہ بولیا حسان فرماتے ہیں خلقت مبرأ من کل عیب خلقت مبرأ من کل عیب خلقت مبرأ من کل عیب کأنک قد خلقت کما تشاء حضرت حسان انجاخ دے ہونگے دنیا اندر بسنے والے لوگوں اللہ نے زمین بنائی اپنی مرضی دے نال اللہ نے آسمان بنایا اپنی مرضی دے نال اللہ نے دن بنایا اپنی مرضی دے نال اللہ نے رات بنائی اپنی مرضی دے نال اللہ نے مشرق بنائی اپنی مرضی دے نال اللہ نے مغرب بنائی اپنی مرضی دے نال اللہ نے شمال بنایا اپنی مرضی دے نال اللہ نے جنوب بنایا اپنی مرضی دے نال اللہ نے انسان بنائے اپنی مرضی دے نال اللہ نے حیوان بنائے اپنی مرضی دے نال اللہ نے جناب درندے بنائے اپنی مرضی دے نال اللہ نے پرندے بنائے اپنی مرضی دے نال اللہ نے پہاڑ بنائے اپنی مرضی دے نال سات آسمان بنائے اپنی مرضی دے نال سات زمیناں بنائیاں اپنی مرضی دے نال حضرت آدم بنائے اپنی مرضی دے نال حضرت نوح بنائے اپنی مرضی دے نال حضرت موسیٰ بنائے اپنی مرضی دے نال حضرت عیسیٰ بنائے اپنی مرضی دے نال حضرت یعقوب بنائے اپنی مرضی دے نال حضرت یوسف بنائے اپنی مرضی دے نال اللہ نے تورات نازل کی تھی اپنی مرضی دے نال انجیل نازل کی تھی
اپنی مرضی دے نال زبور نازل کیتی اپنی مرضی دے نال قرآن نازل کیتا اپنی مرضی دے نال اللہ تعالیٰ نے جبرائیل نو بنایا اپنی مرضی دے نال میکائیل نو بنایا اپنی مرضی دے نال اسرائیل نو بنایا اپنی مرضی دے نال اسرافیل نو بنایا اپنی مرضی دے نال اللہ تعالیٰ نے جنت بنائی اپنی مرضی دے نال دودھ دیاں نہراں اپنی مرضی دے نال شہد دیاں نہراں اپنی مرضی دے نال شراب دیاں نہراں اپنی مرضی دے نال سونے دے کنگل اپنی مرضی دے نال چاندی دے برتن اپنی مرضی دے نال جنت دیاں ہوراں اپنی مرضی دے نال ابو بکر بنائے اپنی مرضی دے نال عمر بنائے اپنی مرضی دے نال عثمان بنائے اپنی مرضی دے نال علی بنائے اپنی مرضی دے نال حسن بنائے اپنی مرضی دے نال حسین بنائے اپنی مرضی دے نال پر میں صدقے تے قربان جاواں سونیا جدوں تہاڈی واری آئی تسی دس دے گئے رب بناندا گیا نعرہ تکبیر عقل حدیث قرآن مصطفیٰ نام اللہ عثمانی صاحب کڈا سونا رب سونے نو بنایا تے سونیاں دے مان ٹوٹ گئے کڈا سونا رب سونے نو بنایا تے سونیاں دے مان ٹوٹ گئے سونے ورگا آقا ورگا ہاں جی مدنی ورگا نہ کوئی سونا آیا تے سونیاں دے مان ٹوٹ گئے کالیاں زلفاں اکھ نورانی ویکھ کے دنیا ہوئی دیوانے کالیاں زلفاں اکھ نورانی ویکھ کے دنیا ہوئی دیوانی جدو زلفانو جدو زلفانو چہرے تو ہٹایا تے سونیاں دے مان ٹوٹ گئے جدو زلفانو جدو زلفانو چہرے تو ہٹایا تے سونیاں دے مان ٹوٹ گئے کڈا سونا رب سونے نو بنایا تے سونیاں دے مان ٹوٹ گئے سونے تے من مغنی آقا ہر سونے تو سونے آقا سونے تے من مغنی آقا ہر سونے تو سونے آقا جدو حبشی نو جدو حبشی نو سینے نال لایا تے سونیاں دے مان ٹوٹ گئے جدو حبشی نو جدو حبشی نو سینے نال لایا تے سونیاں دے مان ٹوٹ گئے کڈا سونا رب سونے نو بنایا تے سونیاں دے مان ٹوٹ گئے یوسف ورگے اوہ دے پردے سونے اوہ دا پانی بھر دے یوسف ورگے اوہ دے پردے سونے اوہ دا پانی بھر دے کسے مانے کسے مانے نہ ایڈا سونا جایا تے سونیاں دے مان ٹوٹ گئے کسے مانے کسے مانے نہ ایڈا سونا جایا تے سونیاں دے مان ٹوٹ گئے کڈا سونا رب سونے نو بنایا تے سونیاں دے مان ٹوٹ گئے نبی پاک جیسا حسین و جمیل کائنات وچ آیا توجہ میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نال پیار کرنے والے آ
امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا حسن مصطفیٰ صلی اللہ علیہ وسلم یہ حضرت آسان عرض کر دینے سونے اللہ تعالی نے ہر چیز تو حسین و جمیل تو انو بنایا ہے اے توجہ کرنا غور کرنا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے عشاء دی نماز میرے پیغمبر نے مسجد نبوی اندر پڑھائی مدینہ منورہ دے اندر پڑھائی عشاء دی نماز پڑھان دے بعد نبی پاک جب مسجد نبوی اندر ہی لیٹ گئے مسجد نبوی اندر ہی لیٹ گئے اے کئی نمازی ہوندے نہ نماز پڑھ کے لیٹ جاندے نے نبی پاک نے عشاء دی نماز پڑھائی نماز پڑھا کے مسجد اندر ہی لیٹ گئے ادھر میرے مصطفیٰ لیٹے نا ادھر ایک صحابی دا گزر ہویا ہے اے صحابی چل دیاں اے جو مسجد نبی دے دروازے دے سامنے آیا ہے اے دا نام حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ حضرت جابر بیان کر دینے اے جو میں مسجد نبی دے اندر آیا نا تے 14ویں رات تے کتے کتے ستارے نظر آ رہے نے تے چاند پورے جو بندے اندر ہے پورے جو بندے اندر تے میں نو مسجد نبی وچ بھی روشنی نظر آئی انج لگ رہا ہے جی میں ایک چند مسجد دے اندر ہی ہے میں نظر ماری تے سونے مصطفیٰ لیٹے نے میں نبی پاک دا چہرہ تکیا میں ایتھے ہی کھڑا ہو گیا تے کسی نو نہیں دسیا میں اپنے اندر ہی سوچیا اے پیارے یار ذرا آج سوچ دے سینا جابر آج فیصلہ تے کرنا چانوی پورے جو بر اندر ہے مصطفیٰ بھی پوری جوانی اندر نے آج ذرا فیصلہ کرنا زیادہ حسین و جمیل کون ہے حضرت جابر بیان کر دینے اینج چاند اینج چل دیاں کتے دے سامنے بادل آ گئے کتے سارے دا سارا بادلہ دے اندر چھپ گیا کتے کچھ حصہ بادلہ دے اندر ظاہر ہو گیا تے کتے جناب نہ کدی ایک نکر تے بادلہ نے اپنا داغ بنا دیتا کتے بالکل جو بن اندر آ گیا ایک حسین و جمیل ایک چاند جڑا پورے جو بن دے اندر ہے ایک پوری روشنی نہیں دے سکتا میں کتے چانوال تک ناما کتے جناب نا آمینہ دے چانوال تک ناما عبداللہ دے چانوال تک ناما جدو مصطفیٰ دا چہرہ تک نا اے دیتے بادل بھی نظر نہیں آندے اے دیتے سایہ بھی نظر نہیں آندہ اے دیتے داغ تبہ بھی نظر نہیں آندہ اے جابر نظر کتھو آندہ جدے بارش مال کے ناز فرما دینے یا ایوہ النبی انا ارسلناکا شاہدا و مبشرا و نذیرا و داعیا الاللہ بإذنہ و سراجا منیرا حضرت جابر فرماتے نے میں راج راج کے ویکھیا مصطفیٰ نو اور واہ جابر کیسا منظر ہوئے گا تو نبی پاک دا چہرہ تک آئے گا اور جابر جتھے لیٹیں اللہ تیری قبر تے کروڑ حرام دا نزول فرمائے تو میرے مصطفیٰ دا چہرہ انہی محبت نال ویکھدا رہے فرماندے نے آخر فیصلہ ایک ہویا کوئی جڑا چھپ جائے لک جائے کتے مکمل روشنی کتے کم روشنی او دا حسن کا دا حسن ہے ایویں ہی سمجھ لو آپ کریم لا کے بندہ چٹا ہو جائے اگلے ہفتے کریم موک جائے پھر اگلے ہفتے کریم لب جائے پھر کوئی تھوڑے جا رنگ بدلے تے انہیں نو کریم پھر موک نہ جائے چوری ہو جائے گھر میں بڑی لڑائی پیندی ہے جے ایویں دی شے چوری ہو جائے پیسے پاویں جنے کٹ لو تہاڈی مہربانی اے شے چوری ورنہ سارے علاقے دے وچ حسن دا صدیہ نہ سجا اس وجہ تو جیڑی شاید چٹی کالی ہوندی رہے رنگ بدلدی رہے او کادا حسن ہے حسن تے محمد رسول اللہ صلی اللہ روایت کریندہ ہے جابر سہارا میں ایک رات ڈیٹھا محمد پیارا روایت کریندہ ہے جابر سہارا میں ایک رات ڈیٹھا محمد پیارا چنو 14ویں سی کوئی ستارہ میں دوانو ویکھا دوبارہ چنو 14ویں سی کوئی ستارہ میں دوانو ویکھا دوبارہ خدا دی قسم چند مدھم دسی آیا محمد دا چہرہ سونا نظری آیا صلی اللہ
اچھا باہر بندے دا جیڑا بھی ٹور ہوئے نا تے گھر وچ گھٹ ہی ٹور ہو رہا ہے گھر وچ باہر بڑے علامہ صاحب مولوی صاحب قاری صاحب کی حال ہے قاری صاحب تواڈے ورگا کوئی نہیں قاری صاحب آ جڑا نا ایک قاری صاحب دی جُتیاں بھی چوک کے مسجد بڑا ادب بڑا احترام تے کئی مولوی بیچارے گھر وچ بڑے پریشان ہیں ہن اے نہ کہ بھی اپنی گل پہ کردا میں بڑا سکھی ہوں میں ویسے کئی حالات ویکھے نا کئی حالات ویکھے نے تاں کہہ رہے ہیں مینوں تے اللہ دا بڑا فضل ہے تانوں پتہ ہی ہے نا مینوں نہیں ٹینشن انشاءاللہ اللہ دا احسان ہے اللہ ایویں رکھے اے جسے بجدی انہاں نوں پتہ بھی کوئی نہیں چلدا خیر توجہ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آپ میں جڑی بات عرض کر رہے ہیں باہر بندے دا جنہ مرضی ٹور ہوئے حقیقت دے گھر وچوں لبدی ہے گھر وچوں پتہ چلدا ہے اے صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین نے آپس اندر کر دینے یار باہر تے نبی پاک دا بڑا شان ہے نبی پاک دا بڑا مقام تے مرتبہ سننے ہوں آج ذرا نبی پاک دے کرو بھی پوچھئے نا کرو پتہ چلے گا دعا کرو اللہ گھر والیاں بھی سمجھ نصیب فرمائے اللہ گھر والیاں بھی ہدایت نصیب فرمائے خامد اپنی بیوی دا ادب احترام کرے بیوی اپنے خامد دا اے نہ ہوئے بھی بندہ جدو جائے نہ آنتے ہو موبائل اتنا انہیں اعتماد بھی نہ ہو رکھ کے بھی نہ جائے جیب پا کے جائے تے لاگ کھولے تے لوکے یہ کرمالی نو لاگ دا بھی پتا نہ لگے ایڈا ڈرنا نہیں چاہیے تے اے ڈرنا کام بھی کرنا نہیں چاہیے اس واسطے کرو پتا چلتا ہے اصلیت دا بندہ چنگا ہے یا ماڑا ہے میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین آ گئے دروازے تے دستک دیتی ہے امی جان سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہ مومنہ دیما مسلمانہ دیما قاریاں دیما غازیاں دیما حافظہ دیما سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ دے کولو سوال کیتا گیا امی جان بلا دسونا تسی نبی پاک صلی اللہ علیہ وسلم نو کیویں پایا مصطفیٰ دا اخلاق کیسا وے آپ دا کردار کیسا وے آپ دا حسن کیسا وے آپ دا گھر دے اندر معیار کیسا وے سیدہ عائشہ نے بڑا بہترین جواب دیتا امی جان فرما دیا نے کانا خلقہ القرآن آنے والے ہو کیا تسی قرآن نہیں پڑھ دے کیا تسی قرآن نہیں پڑھ دے امی جان قرآن تے پڑھنے ہو فرمایا سارے دا سارا تذکرہ میرے مصطفیٰ دا قرآن اندر ہے قرآن مجید دے اندر سب کچھ موجود ہے میرے کلو پوچھن کیوں آ گئے ہو قرآن پڑھو نا آؤ پھر قرآن کلو پوچھ لینے ہو کیونکہ سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نے جو فرمایا قرآن کلو پوچھو اے قرآن دا سنو میرے مصطفیٰ دا چہرہ کیسا وے اب آ گئی وضحا اے قرآن دا سنا میرے مصطفیٰ دیاں زلفاں کیسیاں نے جواب ملے واللیل اذا سجاؤ اے قرآن دا سنا میرے مصطفیٰ دا سینے پاک کیسا وے آواز ای علم نشرح لکا صدرک اے قرآن دا سنا میرے مصطفیٰ دا زمانہ کیسا وے جواب ملے والعصر اے قرآن دا سنا میرے مصطفیٰ دا حوض کیسا وے آواز ای انا آتینا کل کوثر اے قرآن دا سنو میرے مصطفیٰ دا شہر مدینہ کیسا وے آواز یہ لا اقسم بہذا البلد وانت حل بہذا البلد اے قرآن دا سنو میرے مصطفیٰ دا اخلاق کیسا وے آواز یہ نون والقلم وما یسطرون ما انت بنعمتی ربک بمجنون وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ وَإِنَّكَ لَعَلَى خُلُقٍ عَظِيمٍ اے قرآن دا سنا میرے مصطفیٰ دیاں رحیمیاں کریمیاں کیسیوں جواب پہلے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ اے قرآن دا سنا میرے مصطفیٰ دیاں سرداریاں کیسیاں آواز یہ یاسین والقرآن الحکیم اے قرآن دا سنا میرے مصطفیٰ دی پیشانی کیسی آواز یہ تو آغا اے قرآن
قرآن دا سنا میرے پیغمبر دیاں بیویاں آواز یہ یا نساء النبی لستن کاحد من النساء اے قرآن دا سنا میرے مصطفیٰ دیاں بیٹیاں آواز یہ یا ایھا النبی قل لازواجک وبناتک ونساء المؤمنین اے قرآن دا سنا میرے مصطفیٰ دیاں اداواں جواب میرے آقا نرا تقلب وجہک فی السماء اے قرآن دا سنا میرے پیغمبر دے یار کیسے نے آواز یہ اولئک هم المفلحون اولئک هم الراشدون اولئک هم المؤمنون حقا اولئک الذین امتحن اللہ قلوبهم للتقوی قرآن مجید اندر رضی اللہ عنہم مرضوان اے قرآن دسنا پیغمبر دے چار یار آواز یہ محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا اے قرآن دا سنا میرے مصطفیٰ دے اہل بیت آواز آئیے اللہ تعالیٰ فرماتے ہیں وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَى وَأَقِمْنَ الصَّلَاةَ وَآتِينَ الزَّكَاةَ وَأَطِعْنَ اللَّهَ وَرَسُولَهُ إِنَّمَا يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا سارے دا سارا قرآن میرے مصطفیٰ دی شان اندر ہے میرے محبوب تو حسین و جمیل اللہ نے کائنات وچ کوئی بنایا میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا کون سونے مصطفیٰ محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم میرے محبوب پیغمبر علیہ السلام اگر اس کائنات اندر آئے پیغمبر جس دور اندر آئے زمانہ آلہ جویں میرے پیغمبر آلہ آپ تے نازل ہونے والا قرآن آلہ جویں میرے پیغمبر آلہ میرے مصطفیٰ دیاں بیویاں آلہ جویں میرے پیغمبر آلہ میرے مصطفیٰ دیاں بیٹیاں آلہ جویں میرے پیغمبر آلہ ایویں ابو بکر آلہ ایویں عمر آلہ اسی طرح عثمان آلہ اسی طرح علی آلہ میرے مصطفیٰ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کون سونے محمد احمد مجتبہ محمد برکتوں والے محمد تقوی والے محمد ثمرات جنت والے محمد جنت کے سردار محمد حامل قرآن محمد خاتم النبیین محمد داعی اللہ محمد ذکر الہی کرنے والے محمد رحمت للعالمین محمد زاہد محمد تقوی والے محمد کون سونے محمد ساقی کوثر محمد شافی معاشر محمد صادق الامین محمد ضلالت و گمراہی کو مٹانے والے محمد کون سونے محمد طواف کعبہ کرنے والے محمد ظلمت کو مٹانے والے محمد کون سونے محمد لا الہ الا اللہ کہنے والے محمد محمد رسول اللہ کہنے والے محمد فاتح مکہ محمد قرآن والے محمد کون سونے محمد یا ایو المزمل والے محمد یا ایو المدثر والے محمد کون سونے محمد بدر والے محمد احد والے محمد خندق والے محمد حنین والے محمد کون سونے محمد فجر والے محمد ظہر والے محمد عصر والے محمد مغرب والے محمد عشاء والے محمد تہجد والے محمد جمعے والے محمد نماز والے محمد کون سونے محمد ساری کائنات دے اندر جنہ دا تذکرہ بلند سونے محمد کون سونے محمد تورات اندر محمد انجیل اندر محمد زبور اندر محمد قرآن اندر محمد بخاری اندر محمد مسلم اندر محمد ابن ماجہ اندر محمد ترمذی اندر محمد نسائی اندر محمد غالب مقدی مقامہ او سونے محمد جنہ دے بارے اندر مالک کائنات فرما دینے ورفعنا لَكَ ذِكْرَكَ آخر دعوانا